دی مثال صاحب کمال کتنا جمال کتنا جمال نہ میرے دی مثال صاحب کمال لعاب شفائے پسینہ خوشبو لعاب شفائے لعاب شفائے لعاب شفائے پسینہ خوشبو بدن زعفران محمد دا ہائے ہائے رب کعبہ دی قسم اتنی عظمت والا پیغمبر ملے ہیں لعاب شفائے پسینہ خوشبو لعاب شفائے لعاب شفائے پسینہ خوشبو بدن زعفران محمد دا سب تو برتر بالا افضل سب تو برتر بالا افضل سب تو برتر بالا افضل اور اگلی گال توجہ نہ ہٹے جس دی شان تو شانہ بڑیاں جس دی شان تو شانہ بڑیاں ایک رب تو گھٹ باقی سب تو ودے میرے پاک نبی دا شان اے اشرف کل مخلوق کنو ایو نبیاں دا سلطان تے ہر دور جنا اے دین بڑے سورت سیرت قرآن بہت یہ اونچیاں شانہ ملیاں خود شان تو شان حیران جس دے شان تو شان بڑیاں جدے موتی دیا دریا جدے موتی دیا دریا جہل رے دل پھر رے دل خس رے جہل رے دل پھر رے دل خس رے جنت دے دروازے کھولے لوگ جنت دے ہاں جنت دے لوگ جنت دے ہاں جنت دے دروازے کھولے جاتا ہے مسلمان محمد دا رب کعبہ دی قسم ہے لوگوں تیرا میرا نبی مسکرا پوے اللہ جنت دے دروازے کھول دے جنت دے دروازے کھولے لوگوں جنت دے دروازے کھولے جاتا ہے مسلمان محمد دا سب تو برتر میں کو قسم سونا تیرے روح